بچے دیکھ سکدے او، بچے ایہہ سلائیڈ جھولے دے اوپر انجوائے کر رہے نیں اور بڑے جناب پرجوش نیں، بچیاں نوں بڑا مزہ آن ڈیا۔ تے عبدالہادی جناب آ گئے نیچے۔ عبدالہادی صاحب، مزہ آ رہیا اے؟ چلو جناب سپیڈاں نال، چلو سپیڈاں دے نال۔ ایس سائیڈ توں بچے اوپر جا رہے نیں، ایس سائیڈ توں نیچے آ رہے نیں۔ چلو جی چلو، آؤ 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 جلدی۔ جناب بچیاں دے نال میلے دیاں رونقاں نیں تے بچے بہت ہی زیادہ ایتھے جھولیاں دے اوپر انجوائے کر رہے نیں۔ چلو جی چلو چلو۔ Very good, very good. آ جاؤ بھئی آ جاؤ، جنے جنے جیہڑے بچے نے ہور نے جھولے لینے نیں، جلدی جلدی آؤ۔ آ جاؤ، آ جاؤ، ویری گڈ، ویری گڈ۔ چلو جی چلو چلو چلو، آؤ آؤ آؤ۔ چلو۔ ابو، پیسے پکڑ لو۔ ایہہ کم بھیڑا بھئی ساڈے واسطے، بچیاں دا کم اے، لیکن مزہ بہت زیادہ آیا اے۔ تے سارے دوستاں نوں پیغام اے کہ ایتھے آ کے کرو انجوائے۔ تے جنے وی جھولے لگے نیں، سب جھولیاں دے اوپر آ کے انٹرٹین کرو، بہت مزہ آئے گا۔ اور ایہہ ساڈے میلے دے اوپر اک نئی چیز جناب آئی اے تے بہت مزہ آ رہیا اے۔ نا نا، ایہہ پہلاں وی آؤندی اے۔ ایہہ جناب سلائیڈ، تے ایہنوں کہندے نیں سلائیڈ جھولا۔ اک سائیڈ اوہدی چڑھو تے دوسری سائیڈ اوہدی رڑھو تے نالے ڈگو، نہیں لگدی۔ لو جناب، ایتھے ٹرین جھولا گیا چل۔ تے جناب بچے میلے تے بڑے خوش نیں، بڑا انجوائے کر رہے نیں۔ میلے دے اتے بہت زیادہ رونق جیہڑی اے اوہ لگی ہوئی اے۔ ننھے منھے بچے میلے دیاں رونقاں نوں دوبالا کردے ہوئے جناب، بہت پرجوش بچے۔ جنے جنے جناب جھولا لینا اے، اوہ جلدی جلدی جیہڑا اے اوہ جناب ایدھر آ جاؤ، آ کے جناب انجوائے کرو۔ تہانوں میں دوسری سائیڈ توں وی مناظر جیہڑے نیں اوہ میلے دے دکھانا واں۔ ایس سائیڈ تے جناب دیکھ سکدے او، بہت زیادہ جیہڑے نیں اوہ جھولے لگے نیں۔ آسمانی جھولا وی لگا اے، بیڈ جھولے وی لگے نیں، پینگھاں وی لگیاں نیں۔ اور اس توں علاوہ جناب دوسرے جیہڑے جھولے نیں، جیہدے وچ ہاتھی، گھوڑے اور مختلف جناب ببر شیر، اوہ وی جھولے تے بہت زیادہ لگے ہوئے نیں۔ ایس سائیڈ تے جناب کشتی جھولا جیہڑا، اوہ تسی دیکھ سکدے او۔ بچے انجوائے جناب۔ ایہہ میرے پچھے ویو تسی دیکھ سکدے او کہ بچے بہت زیادہ جیہڑے نیں اوہ ایکسائٹڈ نیں۔ میلے دے وچ آ کے بچیاں نوں بہت مزہ آ رہیا اے اور بچے اج دے دن نوں بہت زیادہ جیہڑے نیں اوہ سیلیبریٹ کر رہے نیں کہ ساڈے پنڈ دے وچ میلہ لگا اے اور میلہ جیہڑا جناب بہت بڑا اے۔ لو جی، ٹرین دا جھولا بچیاں نے لے لیا، ٹرین دا جھولا ہو گیا ختم۔ بچے جیہڑے جناب ہن جھولے توں اترن لگے نیں۔ ایہہ جناب اسی چلے گئے آں آسمانی جھولے دے اوپر اور کافی ہائٹ توں جناب تہانوں مناظر جیہڑے نیں ایہہ میں دکھا رہیا واں میلے دے۔ تے ایہہ دیکھ سکدے او جناب، بڑا خوبصورت جیہڑا میلہ اے، بڑا خوبصورت ماحول جیہڑا اے اوہ بنیا اے۔ ایہہ اتوں تسی لک ویکھو جناب، ایہہ جناب بٹھیاں دی لک جیہڑی تہانوں دکھا رہیا۔ تے ایہہ نیچے وی تہانوں دکھانے آں جناب، بہت ہی خوبصورت ایتھوں منظر نیں جناب۔ ایس سائیڈ تے جناب تسی میلے نوں انجوائے کر سکدے او، دیکھ سکدے او ہر طرف دکاناں ہی دکاناں جیہڑیاں اوہ نظر آ رہیاں نیں۔ تے ایدھر وی جناب بہت سارے جیہڑے جھولے نیں اوہ لگے ہوئے نیں۔ میں جناب ایس ویلے موجود آں آسمانی جھولے دے اوپر، اور آسمانی جھولا مینوں لے گیا آسماناں دے اوپر، اور ایتھے جناب بہت مزہ آ رہیا۔ تقریباً کم از کم زمین توں اسی ایس ویلے کوئی 60 فٹ دی بلندی دے اوپر آں۔ تے میرے نال جناب ایہہ بیٹھے ہوئے نیں بچے تے بچے وی بڑے خوش نیں۔ بھئی مزہ آ رہیا اے؟ فل مزہ، اچی بولو۔ ہاں جی۔ ایہہ جناب تہانوں فیر دوبارہ اسیں وکھانے آں نیچے دے منظر۔ ایہہ جناب جھولا جان ڈیا وے نیچے دی طرف، اور بچے بہت زیادہ لطف اندوز ہو رہے نیں، بہت بچیاں نوں جناب مزہ آ رہیا اے۔ تے اسیں آ گئے آں جناب ہن نیچے۔ لو جی، آسمانی جھولا ہن ہو گیا سٹارٹ تے بچے جیہڑے جناب بہت زیادہ پرجوش نیں۔ کیا بات اے جی، میں تے اپر بیٹھا ہاں تے جناب میرا تے دل جیہڑا سی اوہ دھڑکدا۔ ایہہ جناب بہت مزہ آ رہیا بچیاں نوں، بچے آسمانی جھولیاں دے اپر بیٹھے نیں۔ بڑے جناب بچے انجوائے کر رہے نیں۔ ایہہ جناب بچے بڑا انجوائے کر رہے نیں، ایہہ ویکھ سکدے او۔ ایس سائیڈ تے جناب تیار کیتا جان ڈیا فریش مینگو جوس۔ تے ایہہ وی جناب بندہ جیہڑا جیہنے جوس لگایا، تقریباً کافی دور توں آیا، نارووال شکرگڑھ والی طرف توں آیا جناب۔ تے فریش مینگو جوس جیہڑے نا اوہ بنائے جا رہے نیں۔ ایہہ جی بچے چھوٹے جیہے جھولے دے اپر انجوائے کر رہے نیں اور ایہہ بچے ایس واسطے ایتھے انجوائے کر رہے نیں کہ ایتھے زیادہ چکر نہیں آندے تے سپیڈ زیادہ نہیں ہوندی۔ ایدھر وی جناب لگا ہویا جوس، مینگو جوس، تے اسیں نا پیاں گے جناب فریش جوس۔ وگدی روی وچ ڈِگ پئے نیں اسمان اتوں بچن دے، جنہاں دیاں زمین اتے رزق دیاں ڈھیریاں نیں۔ ڈُبدے نہیں۔ آ بھائی جان، تازہ تے سجرا امب دا ملک شیک پیو بھائی جان۔ آ جیہڑے دوست بھرا امب دا ملک شیک پی رہے نیں، ایہناں کول پچھ لو، تسلی کر کے فیر پیو۔ عبدالہادی جناب پی رہیا جوس۔ عبدالہادی، مزہ اے؟ امب دے چینی دے ڈھیر لگے پئے نیں۔ تہاڈیاں اکھاں دے سامنے آٹومیٹک مشیناں چل رہیاں نیں۔ ماشاءاللہ رش میلے دے وچ اور لوکاں دی جیہڑی تعداد اے بہت زیادہ جیہڑی اے اوہ ودھدی جان ڈئی اے اور ہر طرف رش ہی رش جیہڑا اے اوہ نظر آن ڈیا اے۔ تے مزید اجے تھوڑی دیر تک رش جیہڑا اے اوہ ایتھے ودھنا اے۔ ایدھر اک چاچا جی آندے پئے نیں، اک گلاس ایدھر دیو جی۔ اور سامنے اک بھائی صاحب موٹر سائیکل تے آندے پئے نیں، اک گلاس ایدھر دیو۔ بڑا جناب لطف آ رہیا میلے دے اندر۔ تسیں ویکھ سکدے او بیک سائیڈ تے ہر طرح دیاں دکاناں جیہڑیاں نیں، ہر طرح دے سٹال اوہ ایتھے لگے ہوئے نیں اور بہت خوبصورت منظر۔ ہن تہانوں اسیں جناب دکھانے آں ڈھول۔ ایتھے جناب ڈھول دے اپر جیہڑے بچے دھمال پا رہے نیں، اسیں تہانوں اوہ دکھانے آں۔ ماشاءاللہ جی، ایہہ تہانوں دکھائے جا رہے نیں بابا جی حضرت پیر سید حسن علی شاہ صاحب المعروف موتے والی سرکار، اوہناں دے مزار دے اندر دے جیہڑے نیں مناظر، اوہ جناب دکھا رہے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوبصورت سجایا ہویا جناب۔ ماشاءاللہ جی، ایہہ پورب کلیر توں جناب لنگر آیا اے تے بابا جی دے دربار دے اپر متنجن اور بریانی بن کے آئی اے۔ ایتھے جناب تقسیم کیتی جان گی۔ ایہہ نیں جناب جگران صاحب۔ ایہہ جناب دربار دے متولی بزرگ خاتون ماں جی ہونی جناب ختم شریف پڑھ رہے نیں اور اس توں بعد تبرک شریف جیہڑا اے تقسیم کیتا جائے گا۔ ایہہ جی ایس سائیڈ تے تبرک جیہڑا اے اوہ تقسیم کیتا جا رہیا اے اور ایہہ دیکھ سکدے او جی، عوام جیہڑی اے تبرک واسطے بڑی پرجوش اے کہ سانوں تبرک بابا جی دے دربار دا جیہڑا نا اوہ ملنا چاہیدا۔ اجے ایس سائیڈ تے لنگر جیہڑا اوہ تقسیم کیتا جان لگا اے۔ ایہہ تسیں دیکھ سکدے او، ایہہ جناب لنگر جیہڑا اے اوہ تقسیم ہون لگا اے۔ تے آ ہن تہانوں لے کے چلنے اسیں فیر دکاناں دی طرف۔ السلام علیکم۔ ہوا جیہڑی اے اوہ چلنا شروع ہو گئی اے۔ ٹھنڈی ٹھنڈی جیہڑی اوہ ہوا چلنی شروع ہو گئی اے اور میلے دی جیہڑی رونق اے اوہ بڑھنا جیہڑی اے اوہ شروع ہو گئی اے۔ لو جی، لوکاں دا بہت زیادہ جیہڑا نا رش اے ویکھ سکدے او ایتھے میلے دے وچ ہو گیا اے اور جوں جوں ٹائم گزردا جانا اے، رش جیہڑا اوہ ودھدا جانا وے۔ لو جی، ڈھولیے وی جیہڑے نا اوہ بہت زیادہ آ گئے نیں۔ تے ہن تہانوں دکھانے آں ڈھول تے اس توں بعد دکھاواں گے کبڈی۔ لو جی، چھمیاں رہندا سی ساڈا پان ادھار تے اسیں ہن کھان گے اوہناں کول پان، کھا کے پان بنارس والا۔ مزہ آ گیا چھمے بھائی۔ ماشاءاللہ جی، دکاناں تے رش جیہڑا اوہ پینا شروع ہو گیا۔ ایہہ ویکھ سکدے او جناب، ماشاءاللہ تازہ مال ایتھے بن رہیا اور تازیاں جلیبیاں، تازے اپنا جناب میسو۔ تے آؤ جناب، ہن تہانوں لے کے چلنے ڈھول دی طرف۔ ایہہ جناب ڈھولیاں نے رات نوں وی بڑا مزہ دتا اے۔ فیر جناب ایس ویلے فیر آ گئے نیں۔ شروع ہووو، ہووو شروع۔ کیا بات اے جی، بابا جی ہوناں دے دربار دے اُتے جناب دھمال پائی جا رہی اے اور دھمال نوں لوک انجوائے کر رہے نیں۔ ایہہ جی تہانوں دکھایا جا رہیا ڈرون دے ذریعے میلے دے مناظر۔ ماشاءاللہ میلے دے وچ بہت زیادہ جیہڑا اے نا اوہ رش ہو چکیا۔ شام دا وقت اے اور ایس ویلے ہر طرف تسیں ویکھ سکدے او جھولے جیہڑے نیں جناب اوہ چل رہے نیں، کھچا کھچ جیہڑے نیں جھولے اوہ بھر چکے نیں اپنا بچیاں دے نال، خواتین دے نال اور جیہڑے بڑی عمر دے اپنا لڑکے نیں اوہناں دے نال۔ اور دیکھو بہت ہی خوبصورت میلے دا جیہڑا نا ایہہ منظر تہانوں دکھایا جا رہیا۔ ایہہ جناب ویکھ سکدے او جناب، مزہ آ رہیا جی ایس سائیڈ تے۔ ماشاءاللہ دکاناں ہی دکاناں لگیاں اور دور تک جیہڑا نا لوک جیہڑے نا پھیلے ہوئے نیں اور کبڈی دا جیہڑا وقت اوہ وی تقریباً ہو چکیا اے۔ تھوڑی دیر تک کبڈی جیہڑی اے اوہ وی شروع ہون والی اے۔ بہت اعلیٰ۔ بچے بیڈ دے اُپر جھول رہے نیں، مشروبات والے مشروبات دھڑا دھڑ ویچن ڈئے نیں، آئس کریم والیاں دی آئس کریم، گول گپے والیاں دے گول گپے وک رہے نیں اور مٹھائی ماشاءاللہ کثرت دے نال لوک جیہڑے اپنے گھراں نوں لے کے تے جا رہے نیں۔ ایہہ جناب نیچے کھلونے دیاں دکاناں جیہڑیاں اوہ لگیاں نیں۔ تے آؤ جناب، ہن تہانوں اسیں لے کے چلنے آں نیچے دی طرف۔ تے ہن نیچے جناب جا کے ویڈیو دا کرنے اسیں اختتام۔ دوستو، اج دی ساڈی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں لائک کر دینا اے۔ جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے مینوں دیو جناب ہن اجازت، اللہ حافظ۔